امیر معاویہ نو بھونکے جو نطفہ غرامیے بد کردار دی پکی نشانیے بندہ بن بھنگیے میں چوڑا نہ مار کار لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار کار لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار صدیق دی صداقت اقرار کر لے عمر بغدر جرار من لے علی عثمان دا وی بن حبدار علی عثمان دا وی بن حبدار کار لے آقا دے صحابہ نال پیار او شادی سونے علی دی خرچہ عثمان دا علی نال پیار ویکھ ابن عفان دا شادی سونے علی دی خرچہ عثمان دا علی نال پیار ویکھ ابن عفان دا علی عثمان دو میں پکے ہن یار اوے علی عثمان دو میں پکے ہن یار کار لے آقا دے صحابہ نال پیار کار لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار صحابہ نو جو بھونکیو نطفہ غرامیے بد کردار دی پکی نشانی آنکھو بے شک اوے ماما نو جو بھونکیو نطفہ غرامیے صحابہ نو جو بھونکیو نطفہ غرامیے صدیق نو جو بھونکیو نطفہ غرامیے عمر نو بھونکے جو نطفہ غرامیے عثمان نو جو بھونکیو نطفہ غرامیے علی نو جو بھونکیو نطفہ غرامیے امیر معاویہ نو بھونکے جو نطفہ غرامیے بد کردار دی پکی نشانیے بندہ بن بھنگیے میں چوڑا نہ مار بندہ بن بھنگیے میں چوڑا نہ مار کار لے آقا دے صحابہ نال پیار کار لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار تے جن نے گھر بار سب دین تو لٹایا ہے جن نے گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کیویں گک بی بی فاطمہ دا کھایا ہے جن نے گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کیویں گک بی بی فاطمہ دا کھایا ہے بندہ بن موزیاں تو چوڑا نہ مار کار لے آقا دے صحابہ نال پیار